کسی بھی گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں چاہیے تے کسی بھی نیکی نو چھوٹا سمجھ کے چھڑنا نہیں چاہیے. کیونکہ بندہ جدو کوئی خوشبو استعمال کرتا ہے نا، چاہے وہ پوے بے شک تھوڑی خوشبو لگائے، لیکن اس خوشبو دی جڑی راحت اور سمیل ہے وہ کئی گھنٹیاں تک رہتی ہے. تے گندگی جڑی جگہ تے بھی ہوئے وہ بھی ایک اثر رکھ دی. یہ صرف انسان دا ایک پھندا ہے. انسان شیطان جڑا ہے وہ انسان نو چکر دیندا ہے، اپنے جال دے اندر پھسان دی کوشش کردا ہے. جدو بندہ کوئی نیکی دا کام کرن لگدا ہے نا تے شیطان اندے دل چ گل ڈالدا ہے بھی ایڈا وڈا تو بندہ ہے، ایڈا وڈا تو مولوی ہے، ایڈا وڈا تو چودھری بندہ ہے تے تو ہن نکی جی نیکی کرے گا، تو جو ہن مسجد جھاڑو دین ڈیا ہے اے تینوں بھابدی نہیں نیکی، تو کریا کر وڈیاں وڈیاں نیکیاں کیونکہ تو وڈا بندہ ہے. تو انج کر کے بندے نو نیکی کولوں دور کر چھڑدا ہے. تے پھر جدو بندہ گناہ کرن لگدا ہے نا تے بندے دے دل چ خیال آندا ہے بھی یہ نہیں کرنا چاہیے. ضمیر بندے نو جھنجھوڑدا ہے تے ادو شیطان پھر بندے دے دل اندر خیال ڈالدا ہے بھی ایڈا وڈا تو بندہ ہے تے نکے جے گناہ کو ڈرنا پیا ہے. تے نالے تو مولانا کو سنیا نہیں کہ اللہ پاک بڑے غفور رحیم نے، بخشن والے نے، اللہ 100 دے قاتل نو معاف کر سکتا ہے تے آ نکا جا گناہ شراب پینا ایک گناہ ہے، یہ کر لینا چاہیے. تے بندے نو انج اپنے چکر دے اندر لے آ کے تے بندے نو گناہ کروا دیندا ہے. اس واسطے میرے محترم بھائیو ایک ضابطہ تے اصول یاد رکھ لو کہ کسی بھی گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں تے کسی بھی نیکی نو چھوٹا سمجھ کے چھڑنا نہیں. اے کئی بندے جدے نے انہاں نو کہیے نا یار گناہ نہ کریا کرو، شراب نہ پیا کرو، اے فلانا کام نہ کریا کرو، نماز پڑھیا کرو، تے وہ کہندے نے جی گناہ میں کرنا تانوں کی مسئلہ ہے، تانوں ایندی کاہدی تکلیف ہے، میں اپنے پیسیاں دی شراب لے کے آنا، اپنے گھر چ بہ کے پینا، اے میں برائی کر رہا، ایندا جرم میں کر رہا، مینوں سزا ملنی، تانوں کی مسئلہ ہے. اگر کوئی بندہ یہ کہندا ہے تے اس بندے دا یہ جواب درست نہیں. کیونکہ میرے محترم بھائیو جدوں بھی کوئی بندہ گناہ کردا ہے اس گناہ دی نحوست بڑی دور تک پھیلتی ہے. اے جڑے سیلاب تے زلزلے آ رہے نے یا جو اللہ دے عذاب دیاں گٹاواں چھائیاں نے یہ ساڑھے گناواں دی نحوست ہے. اور ایک بات اور یاد رکھو، جدو بھی کوئی زلزلہ آندا ہے یا کوئی سیلاب آندا ہے نا آندہ گناواں دی وجہ تو ہی. اے تسی ویکھیا ہوئے گا جدو زلزلہ یا کوئی سیلاب آندا ہے تے نیک بندے بھی وچ مر جاندے نے، برے بندے آواز سے عذاب بن کے آندا ہے، لیکن نیک بندے آواز سے آزمائش بن کے آندا ہے. تو میرے محترم بھائیو بہرحال زلزلہ آئے، سیلاب آئے یا کوئی بھی اللہ دا عذاب آئے آندہ ساڑھے گناواں دی وجہ تو ہی تے نیک بندے آواز سے وہ کی بندا ہے؟ آزمائش بندا ہے. کتھے لکھیا ہے اللہ پاک دی پاک کتاب قرآن مبین اندر؟ توجہ رکھنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال درود پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ فرمایا کائنات دے لوگو ظہر الفساد فی البر والبحر، اللہ فرماتے نے خشکی دے اندر بھی فساد پھیل گیا، تری دے اندر بھی فساد پھیل گیا، یعنی زمین دے اوپر لڑائیاں ہی لڑائیاں، جھگڑے ہی جھگڑے، ہر طرف قتل و غارت ہو رہی ہے، ہر طرف فساد پھیلیا پیا ہے، زمین دے نیچے بھی بد امنی، زمین دے اوپر بھی بد امنی، زمین دے اوپر بھی بے سکونی۔ فرمایا ظہر الفساد فی البر والبحر، ہر طرف پریشانیاں پریشانیاں۔ اے تسی جننے بندے بیٹھے ہو، نیٹ یوز کرنے والے ہو، فیس بک چلان والے ہو، ہر جان والا مہینہ کوئی نہ کوئی خبر دے کے جاندہ ہے فلانی جگہ تے اینے بندے مر گئے، فلانی جگہ تے باپ نے بیٹے نو قتل کر چھڑیا، فلانی جگہ تے بیٹے نے باپ نو مار چھڑیا، فلانی جگہ تے اینے بندیاں نے خودکشیاں کر لیاں، فلانی جگہ تے بمب دھماکہ پھٹیا تے جناب اینے بندے مر گئے، فلانی جگہ تے اللہ دا عذاب آیا، اینے بندے مر گئے، فلانی جگہ تے زلزلہ آیا، ملک دے ملکی تباہ ہو گئے۔ فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ فرمایا کائنات دے لوگو اے جنیاں بھی پریشانیاں نے، اے جنیاں بھی بندیاں تے مشکلات آندیاں نے، اے جنی بھی بدامنی پھیل دی پئی ہے، اندہ کون ذمہ دار، اے کیوں ہوندا پیا ہے؟ کوئی کہندا ہے حکمرانہ دی وجہ تو ہوندا پیا ہے، کوئی کہندا ہے عوام دی وجہ تو ہوندا پیا ہے، کوئی کہندا کسے وزیر دی وجہ تو ہوندا پیا ہے۔ اللہ فرماندے نے آؤ میں دساں کیوں ہوندا پیا ہے۔ فرمایا بیما کسبت ایدی الناس، فرمایا کائنات دے لوگو اے سارے تواڈے ہتھاں دے اعمال نے، جویں دے اعمال کرو گے اوویں دے حالات بن جان گے، جویں دے اعمال کرو گے میں اوویں دے حالات بنا دیاں گا۔ اور اللہ فرماندے نے کئی تے گناہ انج دے نے، کئی تے برائیاں انج دیاں تسی کر دے ہو، اسی ویسے ہی در گزر کر جانے ہاں، اسی بندیاں نو کچھ نہیں کہندے، بندے جو ہے ساڈے بندے جو ہوئے اسی کچھ نہیں کہندے، اسی معاف کر دینے ہاں۔ تے اللہ فرماندے نے اگر اسی پکڑن لگ جائیے تے کوئی بندہ بچ نہ سکے، اگر عذاب کلیے تے کوئی بھی بسی نہ بچ سکے۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم ایک دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها۔ اللہ فرماتے نے جدوں بھی کسے بندے تے کوئی مشکل آندی ہے، جدوں بھی کسے بندے تے کوئی پریشانی آندی ہے، جدوں بھی کسے بندے تے کوئی جناب پریشانی والا معاملہ بن دے، اللہ فرماتے نے اے بندے دے گناہاں دی وجہ تو سارا کچھ ہوندا ہے، حتیٰ کہ حدیث پاک اندر آندا ہے بندے نو ایک کنڈا بھی چبھدا ہے اون دے گناہ دی وجہ تو چبھدا ہے، یا اس کنڈے دی وجہ تو اللہ بندے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ اللہ اکبر۔ اللہ حضرات محترم کی پتہ لگا گناہ بھی اثر رکھ دائے نیکی ایک برکت رکھ دیئے، اے جڑا گناہ ہے نا اللہ اکبر اندہ سب تو پہلا اثر اللہ دی زمین تے پہندہ ہے۔ جدو بھی کوئی بندہ گناہ کر دینا ان دے گناہ دا اثر اللہ دی زمین تے پہندہ ہے۔ جدو کوئی بندہ زنا کر دائنا جتے کھلو کے زنا کر دائے اثر زمین تے بھی پہندہ ہے۔ جدو کوئی بندہ قتل کر دے جتھے کھلو کے قتل کر رہے ہیں اللہ دی زمین تے اثر بھی پہ جان دے۔ اللہ اکبر۔ تھوڑا جہا کے چلیے ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک فرماتے نے جدو کو بندہ گناہ کر دے او دے دل تے ایک نقطہ لگ جاندہ ہے، اگر معافی مانگ لوے تے نقطہ صاف ہو جاندہ ہے، اگر معافی نہ منگے پھر گناہ کر دے پھر ایک نقطہ لگ جاندہ ہے، پھر ایک گناہ کر دے پھر دوسرا نقطہ لگ جاندہ ہے، پھر گناہ کر دے ایک تیسرا نقطہ بھی لگ جاندہ ہے، حتیٰ کہ نبی پاک فرماتے نے بندہ گناہ کردہ رہندہ ہے، نافرمانیاں کردہ رہندہ ہے، جناب اپنے تے ظلم کردہ رہندہ ہے، حتیٰ کہ بندے دا پورا دل کالا سیاہ ہو جاندہ ہے، بندے دا پورا دل کالا ہو جاندہ ہے، پورے دل تے زنگ لگ جاندہ ہے برائیاں دا، پورے دل تے قبضہ ہو جاندہ ہے شیطان دا، پھر بندے نو تقریرہ بھی چنگیاں نہیں لگ دیا، پھر بندے نو قرآن سننا بھی چنگا نہیں لگدا، پھر بندے نو توبہ دا موقع ہی نہیں ملدا۔ اللہ اللہ ایک تیسری حدیث سے غور کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے جڑا حجر اسود نا اللہ نے جنت جو ایک پتھر بھیجیا سی، جدو آیا سی بالکل وائٹ تے سفید سی، جدو آیا سی بالکل سفید سی، لوگاں دے گناہاں دی وجہ تو اے سنیا جدرا جڑا بندہ کہندا گناہ میں کرنا ہوندا سر کیتے نہیں جاندا، نبی پاک فرماتے نے ابن آدم دے گناہاں دی وجہ تو پتھر بھی کالا ہو گیا ہے، ابن آدم دیاں غلطیاں دی وجہ تو وہ پتھر تے بھی اثر پہ رہے ہے۔ پھر سونیاں کی پتہ لگتا ہے گناہ ایتھے کرنے اثر پتھر تے پہ رہے ہے، گناہ ایتھے کرنے اثر حجر اسود تے جا رہے ہے۔ اللہ اکبر۔ تھوڑا جے آگے چلیے ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک فرماتے نے جدو بندہ گناہ کردہ ہے اندہ اثر بندے دی روزی روٹی تے بھی پہ جاندہ ہے، اللہ پاک اس بندے دی روزی تے بھی اثر پا دیندہ ہے۔ تسی آنکھو کے مولانا سن 47 جلسے سن دے پہیا اسی تے کہے گال نہیں ویکھی، ایتے جڈا کو بندہ زانی ہے اوڈا ہی جناب دولت ماندے، جڈا
شرابی ہے اوڈا ہی کوٹھیاں دا مالک ہے سانو تے گل سمجھ اندر نہیں آئی آؤ میں تانوں گل سمجھاواں روزی تے کیویں اثر پہ جاندا ہے ویر سونیا گندم دا ایک لقمہ گندم دی پکی روٹی جدوں نیک بندے دے پیٹ اندر جاندی ہے اوہی گندم دی پکی روٹی برے بندے دے پیٹ اندر جاندی ہے اوہی گندم دا لقمہ نیک بندے دے پیٹ اندر جاندا ہے اوہی گندم دا بنیا لقمہ برے بندے دے پیٹ اندر جاندا ہے فرق نہ ہے جدوں نیک بندے دے پیٹ اندر لقمہ جاندا ہے او لقمہ شفا بندا ہے اوہی گندم دا پکیا لقمہ جدوں برے بندے دے پیٹ اندر جاندا ہے بیماری تے وبا بن جاندا ہے کی پتہ لگا کہ انسان کے گناہوں کا اثر انسان کے دل پر بھی ہوتا ہے انسان کے رزق پر بھی ہوتا ہے پتھروں پر بھی ہوتا ہے حتیٰ کہ جڑی زمین تے بندہ کھلو کے گناہ کر دے او زمین تے بھی اثر ہوندا ہے تو کیویں کہنا ہے گناہ میں کرنا تانوں کی رولا ہے ساڈو سب تو وڈا رولا تے پریشانی ہے جدوں تو گناہ کرنا ہے اللہ دی زمین تے زلزلے آندے نے اللہ دی زمین تے سیلاب آندے نے میرے محترم بھائیو ایک جتنا بھی فساد پھیل چکیا ہے اس فساد کے اندر پورا پورا ہاتھ گناہگاراں دا ہندے ذمہ دار گناہگار نے تسی آکھو گے کون ذمہ دار شرابی ذمہ دار نے اللہ کی زمین پر جتنے بھی عذاب آ رہے ہیں فساد پھیل چکا ہے شرابی ذمہ دار ہیں جناب نوجوان زانی ذمہ دار ہیں بے حیا دیوس ذمہ دار ہیں اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا اللہ دے قرآن تے غور کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد ایک دوسری اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَوُجُوهٌ يَوْمَئِذٍ عَلَيْهَا غَبَرَةٌ تَرْهَقُهَا قَتَرَةٌ أُولَئِكَ هُمُ الْكَفَرَةُ الْفَجَرَةُ اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا کافر تے فاسق تے بے ایمان بندے جدو آن گے انہاں دے چہرے کالے سیاہ ہو جان گے لعنتاں پئیاں ہون گیاں چہریاں تے اللہ اکبر اللہ کی پتہ لگا بندے دے گناہاں دا اثر بندے دے چہرے تے بھی ہوندا ہے اے جنی میں تقریر کر چکیاں وا ایک کوئی گل تانوں سمجھانا چاہنا ویر سونیا گناہ بڑا اثر رکھدا ہے سب تو پہلے نمبر تے گناہ دا اثر اللہ دی زمین تے ہوندا ہے نمبر 2 انسان دے دل تے بھی ہوندا ہے نمبر 3 انسان دی روزی تے بھی ہوندا ہے نمبر 4 پتھراں تے بھی اثر ہوندا ہے نمبر 5 اللہ اکبر انسان دے چہرے تے بھی ہو جاندا ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا گناہ چھوٹا ہوئے یا گناہ بڑا ہوئے گناہ ضرور اثر رکھ دے اس واسطے میرے پیارے بھائیوں میریو بہنوں جتوں تک میری آواز جاندی پئی ہے چھوٹا گناہ بھی چھڑ دیو بڑے گناہ تو بھی توبہ کر لاؤ بندے بدلن دی لوڑ کوئی نہیں ایم پی اے بدلن دی لوڑ کوئی نہیں ایم این اے بدلن دی لوڑ کوئی نہیں اللہ دی قسم اعمال بدلو اللہ حالات آپ ہی بدل چھڑے گا اللہ ویکھو نا اگر میں زنا کرا بدکاری کرا شرابی بن جا ڈکیٹیاں کرا وقت کا حکمران سیدنا عمر فاروق بھی کیوں نہ ہو میرے حالات کبھی نہیں بدل سکتے کیونکہ حالات کا تعلق حکمران سے نہیں ہے حالات کا تعلق انسان کے اعمال سے ہے تسی کہندے ہو گناہ اسی آپ کریے تے قصوروار دوسریاں نو کہیے انج تے گل نہیں بندی جنی تیرے گناہ نہیں چھڈاں گے حالات کبھی نہیں بدل سکتے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا
غور کر دے جانا اللہ اکبر اللہ اسے واسطے ویرو اگر چاہندے ہو اللہ دے عذاب دیاں گٹاواں دور ہو جان اگر چاہندے ہو اللہ اے جننے بھی عذاب آندے پینے فاتا بیرو اینا تو عبرت پکڑ جاؤ ویرو عبرت پکڑو اپنے گناہاں دی معافی مانگ لاؤ اللہ میں تے پیغام دیاں گا اللہ آ جا کر لے توبہ سچے دل نال بھائی اج نہیں تے کل یارا موت تیرے سر تے آئی اللہ زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا زندگی دی ڈور بندیا جانا ہی چھوڑ بندیا جانا ہی قبراں اندر کر لے کچھ غور بندیا اٹھنی ہے میت تیری اٹھنی ہے میت تیری ہنجواں دے نال بھائی اج نہیں تے کل یارا موت تیرے سر تے آئی اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا ایک عالم دین گزرے نے شیخ الحدیث گزرے نے عبدالحلیم رحمت اللہ علیہ وہ گاڑا دی اندر محمدیہ دے شیخ الحدیث ساڑ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے نے انہاں اپنی زندگی دا ایک واقعہ بیان کیتا واقعہ سنیا جدرا انہاں دے کل ایک بزرگ بندہ آیا بڑھا بندہ آیا کیا کیا دا مولانا مینوں نماز دا طریقہ سکھا دیو مینوں وضو دا طریقہ سکھا دیو تے مولانا فرماندے نے جدوں نے آ کے گل کیتی نا تے میرے کول طالب علم بیٹھے سن او ویکھ کے مسکرا پے انج لگدا ہے جویں بابا جی نے کدی نماز نہیں پڑھی انج لگدا ہے جڑا اج آ کے وضو دا طریقہ پیا سکھدا ہے اللہ اکبر اللہ ان دے اندر حرج کوئی نہیں پتہ نہ ہوئے تے پوچھ بھی لینا چاہیے کوئی گل نہیں اللہ اکبر اللہ فرماتے نے میں بھی اس بندے کو پوچھ لیا بابا جی کتھوں آئے ہو آج اتنے دن بعد یعنی جناب تانوں کیویں یاد آیا وضو دا طریقہ بھی پوچھنا ہے تے باپ نے اپنی زندگی دا واقعہ سنایا کہنے لگا مولانا واقعی اج تو پہلے میں کدی نماز نہیں پڑھی واقعی میں کدی وضو دا طریقہ نہیں پوچھیا فرمایا پھر اج کیویں دل کیتا کہنے لگا جناب میں رہنا قبرستان دے قریب میرا گھر ہے تے میرا کام ہے قبراں دی خدائی کرنا میں قبراں دی خدائی کرن دا کام کرنا وا تے مولانا ایک دن میرے کو ایک بندہ آیا یعنی پنڈ دے دو چار بندے رل کے آئے پنڈ میں دو فوت کیاں ہو گئیاں دو بندے مر گئے تے مینوں کہن لگے دو قبراں تیار کرنیاں نے دو قبراں تے مولانا میں اپنے ایک جناب دوست نوں نال لیا مزدور نوں نال لیا ایک قبراں دی خدائی کرنا بھی سوکھا کام نہیں دا بڑا اوکھا کام ہے فرماندے نے او بندہ مینوں کہن لگا سی ٹر پیاں قبرستان دی خدائی کرن واسطے قبراں دی اللہ اکبر قبراں کھود دے رہے قبراں کھود دے رہے حتیٰ کہ دویں قبراں مکمل تیار ہو گئیاں اسی میتاں دا انتظار کرن لگ پے تے میرے نال دا ساتھی کہن لگا یار انج کرنا مینوں تھوڑا جہا کام بھی ہے میں چلنا وا تو ایتھے ٹھہرنا جدوں میتاں آن گیاں تو دفنوا کے تے واپس آ جائیں اللہ اکبر مولانا میرا ساتھی چلا گیا تے مینوں نیند دا غلبہ آ گیا تھکیا سی نا نیند دا غلبہ آ گیا تے مولانا اس قبر دی ٹھنڈی ٹھنڈی مٹی جڑی کڈی سی نا میں اندے اتے لیٹ گیا تے مینوں نیند آ گئی فرماندے نے اللہ واقعہ بیان کردا پیا ہے آندا ہے تھوڑی دیر گزری ہے تے اچانک مینوں انج لگا جویں میرے تھلے اگ بچھا دتی گئی ہے مینوں انج لگا جویں اگ دے انگارے میرے تھلے رکھ دتے گئے نے مولانا یکدم میری اکھ کھل گئی تے میں بڑا پریشان ہو گیا میں ڈر گیا میں اپنے آپ کو سنبھالن دی کوشش کی تھی لیکن میں نے انج لگا جی واقعی میرے نال ہو گیا ہے اللہ اکبر اللہ لیکن میں جناب پرواہ کیتے بغیر کچھ بھی نہ بولیا کسی نو نہ دسیا
تے میں کی کیتا میں اس قبر تو اٹھیا اس قبر دی مٹی تو اٹھ کے جڑی نال قبر کھودی سی نا 2 قبراں سن نال دی قبر دی مٹی تے جا کے بیٹھ گیا اوندے تے ایک درخت دا سایہ بھی سی اوتھے جا کے میں چپ کر کے آرام نال لیٹ گیا تے مولانا ایڈی سکون دی نیند آئی کدی مینوں انج دی نیند نہیں آئی اس قبر دی مٹی تے مینوں بڑا سکون ملیا بڑی جناب راحت محسوس ہوئی حتیٰ کہ ایڈی سکون دی نیند آئی کہ میت دے ورثاء نے مینوں آ کے جگایا اٹھو جی میت آ گئی ہے میت آ گئی ہے میں جلدی نال کھڑا ہو گیا تے میرے دل جو خیال نہیں جاندا میں کیا پتہ نہیں کی وجہ ہے اس قبر تے مینوں آگ محسوس ہوئی ہے اس قبر تے مینوں سکون ملیا ہے پتہ نہیں کس نصیب والے بندے دی قبر ہے اللہ اللہ نالے لوگ دفنان دے پینے میں بھی مٹی پاندا پیا تے لوگاں کولوں پوچھدا پیا وا یار اے جڑا بندہ ہے اے جڑا بندہ کیویں دا بندہ ہے جڑی پہلی قبر سی اون دے بارے لوگاں کولوں پوچھیا ہاں بھئی دسو اے جڑا بندہ مریا ہے ان دے بارے تہاڈا کی خیال ہے کوئی بندہ نہیں بولیا میں جندے کولوں بھی پوچھیا کسے کو جواب نہ دیتا فرماندے نے میں پھر دوسرے بندے دے بارے لوگاں کولوں پوچھیا اے جڑی قبر والا بندہ ہے ان دے بارے تہاڈا کی خیال ہے ہر بندہ کہندا ہے اے بندہ نمازی ہے ہر بندہ کہندا ہے بندہ تہجد گزار ہے ہر بندہ کہندا ہے بندہ اخلاق والا ہے ہر بندہ کہندا ہے قرآن پڑھنے والا ہے اللہ اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پیرو ایتھے میں تانوں ایک گل دسنا چاہنا وا نبی پاک نے فرمایا جنتیات باغاں دے وچوں ایک باغ بن جاندا ہے یا جہنم دے گڑھیاں چوں ایک گڑھا بن جاندا ہے تو کہنا ہے نا گناہاں دا اثر نہیں پیندا پیر سونیا گناہ ایتھے کرنا ہے اثر تیری قبر دی مٹی تے بہ جاندا ہے پیر سونیا اے جننے تسی آ کے بیٹھے ہو تانوں نہیں پتا تہاڈی قبر کتھے بننی ہے اللہ دی قسم ہے مینوں نہیں پتا کہ میری قبر کتھے بننی ہے لیکن یاد رکھو گناہ ایتھے کرنے آ تے اثر قبر دی مٹی تے پہ جاندا ہے گناہ ایتھے کرنا ہے انگارے قبر دی مٹی بن جاندے نے اسے واسطے ویرو گناہاں تو جناب توبہ کر لو اللہ اکبر اللہ توجہ رکھنا غور کر دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جنیاں میں تانوں گلاں دسیاں نے اے تو اے پتہ لگا کہ گناہ ایک اثر رکھ دے تے نیکی ایک برکت تے رحمت رکھ دیے آؤ ہن میں تانوں دسا کہ ایسے گناہ نے جنہ دی وجہ تو عذاب آندے نے اور آ بھی رہنے اور گناہ اثر رکھ دے نے او گناہاں تے ذرا توجہ رکھنا اللہ سانو انہاں گناہاں تو محفوظ فرمائے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سب تو پہلا گناہ پیر سونیا اللہ دی ذات نال شرک کرنا کی کرنا شرک کرنا ایسا گناہ ہے اللہ دے قرآن دا مطالعہ کرو جنہ قوماں نے اللہ دی ذات نال شرک کیتا انہاں تے پانیاں دے عذاب آئے انہاں تے بڑے بڑے خطرناک عذاب آئے اللہ دی زمین تے جڑی پہلی قوم گزری ہے جنہ سب تو پہلا شرک کیتا اللہ دی زمین تے جناب نوح علیہ السلام دی قوم ہے اللہ اکبر اللہ دا قرآن بیان کر فرمایا وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها ان ربي لغفور رحيم وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه اللہ اکبر اللہ حضرت نوح علیہ السلام اپنی قوم کو دین سنا دے رہے حتیٰ کہ جدو کوئی نہ منیا کہ حضرت نوح پیغمبر نے اللہ دے سامنے دعا کی دیات
چک لے اللہ میں دین سنا سنا کے ہڈیاں کمزور ہو گئی نے اللہ فرماتے ہیں اچھا شرک تو بعد نہیں آدھے تے کی کرنا ہے وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا اے میرا نوح پیغمبر ایک کشتی بنا اللہ اکبر قصور دے باسی ذرا غور کرے آجے حضرت نوح پیغمبر کشتی جناب کشتی بنا رہے نے اللہ اکبر تے قوم دے لوگ جناب کے مسکران دینے ہس دینے مذاق کر دینے لو جنو کیڑا پاگل ہو گیا ہے پانی پین نہیں لبدا تے کشتیاں پیا بناندا ہے اللہ نو اور غصہ آ گیا تے پھر کی بنیا فلما جاء امرنا وفارت النور اللہ فرما دینے جنہ تندورہ دے وچوں آگ نکلتی سی انہاں چوں پانی نکلنا شروع ہو گیا اللہ دے عذاب دیاں گٹاواں چھان لگ پئیاں ویر سونیا جڑی قوم دے اندر شرک نہیں جاندا اللہ دے عذاب دی آیا کر دینے نا پھر سیلاب دی آیا کر دینے نا پھر زلزلے دی آیا کر دینے نا اے جنہ علاقیاں دے اندر سیلاب آیا تو تواڈے چوں کئیاں بندیاں نے جا کے ویکھیا ہوئے گا اللہ دی قسم مسجد کتے کتے نظر آندی ہے تے غیر اللہ نو سجدہ ہر جگہ تے ہو رہا سی ایتھوں تک لوگ گناہ کرن لگ پے سن کہ انہاں دی معافی دی کوئی گنجائش نہیں سی رہ گئی تے ویر سونیا پھر انہاں تے جدوں عذاب آئے نیک بندیاں واسطے ازمائش بنے تے گناہگاراں نو سبق مل گیا تے سانو کیا کیا ہے فاتابیرو عبرت پکڑو اللہ دے بندو ان عذاباں کو عبرت پکڑو نا اللہ دی قسمیں ہونا دنہ دی اندر ایک ویڈیو جناب چلی نا ویکھ کے حیران ہو گئے لوگ ایک بچی ہے وہ کہندی مینوں کچھ نہیں چاہیدا ایک روٹی دا سوال کرنیا فاتابیرو بستیاں دے نام گمنام ہو گئے بڑے بڑے پاور والے اللہ کی زمین اندر غرق ہو گئے اللہ اکبر اللہ یہ شرک ایسا گناہ ہے جس بستی جو نہیں جاندا اللہ دی قسم اللہ نام مکا چھڑ دائے اللہ بسیاں نو تباہ و برباد کر دیندا ہے تھوڑا جے آگے چلیے ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک بیٹھے نے پر تھوڑی جے صحابہ بھی بیٹھے نے تے آپس اندر گلاں باتاں کر رہے نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابیو کی گلاں کر رہے ہو فرمایا سونیا اے گلاں کر رہے ہیں فرمایا آؤ تانوں میں بھی گلاں سناواں نبی پاک علیہ السلام نے انہاں نوں 5 گناہ دسے کنے گناہ 5 گناہ فرمایا جڑی قوم اندر 5 گناہ آ جان گے نا تے اللہ دے عذاب بھی آن گے اور میرے محترم بھائیو آج جو 5 گناہ ساڑے وچ پائے جا رہے نے اور اللہ دی قسم عذاب بھی آ رہے نے عذاب دیاں گٹاواں بھی چھا چکیاں نے وہ کیڑے 5 گناہ نے ذرا توجہ رکھنا جنہ دی وجہ تو سیلاب آ رہے نے جنہ دی وجہ تو زلزلے آ رہے نے اور جنہ دی وجہ تو گندے اور ظالم حکمران آ رہے نے ادھرا توجہ کرنا ذرا اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال پھر پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم ایتھے تھوڑی جی محبت کر دئیے تے پھر اگے گل چلانے آؤ پھر تانوں 5 گناہ دسنے آؤ اللہ اکبر اللہ نبی پاک دی ایتھے تھوڑی جی نات دی محبت بھی پا دئیے تاکہ تسی کھل جاؤ میں تینج کہنا وا نبی پاک دی تعریف سن کے امتی انج کھل دائے جنہیں گلاب دا پھول کھل جاندا ہے اللہ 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 ایمان بتاون لئی ایک نعت سنا دیواں میرے پیر محمد نے صلی اللہ شرم نہ کریا کرو جدو بھی نبی پاک دا نام آوے گج کے پڑھو جناب محمد اللہ اللہ صلی اللہ علیہ وسلم ایمان وداون لئی ایک نعت سنا دیواں
میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں اللہ لا بدعتاں ول جاوینا میرے پیر دا راہ چھڈ کے بدعتاں ول جاوینا میرے پیر دا راہ چھڈ کے تے رلدا رل جاسے تینوں نیک صلاح دیواں نہیں تے رلدا رل جاسے تینوں نیک صلاح دیواں میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون ایک جان میرے کولے شالا جانا لکھ ہون آقا دیاں قدماں تو آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں اللہ اکبر لا 5 گنا نبی پاک نے فرمایا جدو قوم دے اندر آن گے میرے امتیاں دے اندر آن گے نا ادو عذاب دیاں گٹاواں چھان گیاں ویر سونے جاننا کیڑے 5 گناہ نے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو امت دے اندر میری قوم اندر زنا کاری عام ہو جائے گی بے حیائی دے اڈے کھل جان گے اللہ تاکہ حدیث پاک اندر آندہ ہے میں کولو گل نہیں کردا پیا حتی یولینو بیہا نبی پاک فرماتے نے اینی کو برائی آئے گی کہ لوگ اعلان کرن لگ جان گے اللہ لوگ زنا تے برائی کر کے دسن گے فخر نال میں زنا کیتا ہے پھر سونیا دا ساج معاشرے وچ کڈے بے حیائی دے اڈے کھل گئے نے اللہ دی قسم نوجوان اپنیاں برائیاں دے اعلان وعدیاں کرن لگ پے نے چند نوجوان بہ جاندے نے ایک دوسرے نال گلاں کردے نے ہاں بھی تیرے کول کنیاں لڑکیاں دے فون نے ہاں بھی کنیاں کو برائیاں کرنا ہے اللہ اللہ کلمہ نبی پاک دا پڑھنا تے گلاں چیک کرو کلمہ نبی پاک دا پڑھنا تے جملے چیک کرو حتی یولینو بیہا برائیاں عام کرنگے اعلانیاں کرنگے ایک تے اے مانا تے دوسرا مانا کیے اللہ لوگ کی کرنگے اپنی خلبت تے معاملات اپنے بیلیاں وچ بیان کرنگے اپنی بیوی تے خلبت تے معاملات اپنے سجنہ میں جا کے بیان کرنگے اللہ اکبر بڑا ہی گندہ تے بے حیا بندہ ہے جڑا اپنے گھر تے معاملات اپنے گھر میں بہ کے بیان کر دے تیسرا منع کیے اللہ اللہ لوگ برائی وچ رہنا پسند کرنگے یعنی برائی نو چنگا سمجھیا کرنگے اے تھوڑے دنوں دا واقعہ ہے انڈیا دے اندر ایک لوگاں نے شو کیتا ہے بڑا بڑا سٹیج لگیا ہے بندے سن انہاں نے لڑکیاں بن کے اپنے آپ کو لوگاں دے سامنے بیان یعنی دکھایا اللہ لمبے لمبے وال رکھ کے اپنے جسم دی ساختہ تے وضاحتاں بنا کے مینوں دسو یہ برائی دا اعلان نہیں تو کیا ہے حتی یولینو بیہا حتی یولینو بیہا نبی پاک فرماتے نے زنا عام ہو جائے گا لوگ اعلان کرنگے برائی تو کو ڈرے گا نہیں نبی پاک فرماتے نے پھر کیڑا عذاب آئے گا اے سنیا جی درام نبی پاک فرماتے نے اللہ پاک اونا دے اندر بیماریاں پیدا کرے گا مسلط کرے گا انج دیاں بیماریاں ہونگیاں وڈیاں نے نام تک نہیں سنیا ہوئے گا اے ویکھو نا کنیاں چند سالاں وچ بیماریاں آئیاں نے اے کرونا دا کنے نام سنیا سی آیا کہ نہیں آیا اے پرانے بندیاں نو پوچھو نا ہارٹ اٹیک کی ہوندا سی آندے نے سانو تے پتہ ہی کوئی نہیں سی ویکھو آج ہر
دوجا تیجا بندہ ہارٹ اٹیک نال مردا پیا ہے، اج ہر دوجا تیجا بندہ جناب بلڈ پریشر دی مرض وچ مبتلا ہے۔ نبی پاک فرماندے نے ایسیاں بیماریاں آن گیاں وڈیاں نے نام تک نہیں سنیا ہوئے گا۔ اللہ میری توبہ، میں تواڈے واسطے صرف سبق واسطے واقعہ بیان کرن لگا وا۔ اے تھوڑے دیر پہلا یوٹیوب تے ایک ویڈیو آئی ہے، ایک ڈاکٹر نے ہاسپٹل دے اندر ایک مریض بخایا ہے، اوندا منہ کھولیا تے اون دے منہ وچ کیڑے چلے ہوئے سن، یعنی کیڑے باتیاں نظر آندے پے سن۔ جدوں ساڈے گناہ ایڈے گندے ہو گئے نے، پھر اللہ عذاب بھی اون دے نازل کردا ہے۔ اللہ دی قسم ہے انسان تے جانوراں نالوں بدتر ہوئے پے نے۔ او وقت ہور سی جدوں ماواں بہناں دیاں عزتاں محفوظ سن، پھر او وقت ہور سی جدوں بیٹیاں دیاں عزتاں محفوظ سن۔ ایک بڈھا بابا اپنی بیٹی نو سکول لے کے جاندا تے ڈردا ہے کتے کوئی درندہ میری بیٹی تے وار نہ کرے۔ اللہ اکبر، نبی پاک نے فرمایا حتی یولینو بہا، جدوں برائیاں اینیاں عام ہو جان گیاں پھر عذاب بھی آن گے، پھر بیماریاں بھی گندیاں تو گندیاں آن گیاں۔ اللہ اکبر، ایک دوسرے گناہ تے توجہ کرنا ذرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک فرماندے نے جدو لوگ ناپ تول اندر کمی کرنی شروع کر دیں گے، اللہ اللہ پیسے پورے لیندا ہے تے ناپ تول اندر کمی کردا ہے۔ اج کل تک کمپیوٹر والے کنڈے آ گئے نے، سیدھے بندے بیچارے نو پتہ ہی نہیں لگدا میرے نال بندا کی پیا ہے، پیسے پورے لینے تے ٹھگیاں مارنیاں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جدو دو نمبری آئے گی، جدو ناپ تول اندر لوگ کمی کرن لگ پین گے، پھر انہاں تے اللہ عذاب بھیجے گا، بارشاں بند ہو جان گیاں تے جدو بارشاں آن گیاں بسیاں دیاں بسیاں رڑ جان گیاں، اللہ دے عذاب بڑھ کے آن گیاں۔ ایک تے آن گیاں ہی نہیں، جے آن گیاں تے پنڈاں دے پنڈ برباد ہو جان گے۔ اج ہوندا پیا کہ نہیں ہوندا پیا؟ ناپ تول اندر ہر سبزی والا فروٹ والا ناپ تول اندر کمی کردا پیا کہ نہیں کردا پیا؟ اور یقین جانو میں تے تجربہ کیتا ہے، اے جننے سبزی والے فروٹ والے بیچن والے چیزاں انہاں کولوں تسی جت نہیں سکدے، جو مرضی کر لو اے تانوں کتے نہ کتے ضرور ٹیکا لاؤن گے۔ اور ہون تے نا او لائٹاں انج دیاں نکلیاں نے، فروٹ پیا ہوئے نا اتنے لائٹ لگی ہوندی ہے، او لائٹ دے تھلے جڑا سیب ہے او کالا کلو لگدا ہے تے تھوڑا جا پران جا کے ویکھو ہور ہی سائڈ نکلدی ہے، ایڈی تو نمبری آ گئی ہے۔ پیسے پورے لینے تے جناب لوگاں نال دھوکھا کرنا، حق مارنا، پھر عذاب بھی ہوندے نے، پھر زلزلے بھی ہوندے نے، پھر سب کچھ اللہ تعالیٰ پھر نافرمانیاں کرن والیاں نو کدی معاف نہیں کردا۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا، جدو ناپ تول اندر کمیاں ہون گیاں، نبی پاک علیہ السلام فرماندے نے پھر بارشاں بند ہو جان گیاں تے جے آن گیاں تے عذاب بن کے آن گیاں۔ اے تسی بندے جناب ذمہ دار بھی وچ بیٹھے ہو، تانوں پتہ ہے نا جدو بارشاں چاہیدیاں نے ادوں آندیاں نہیں، تے جدو فصلاں پک کے تیار ہوندیاں نے ادوں بارش وچ گڑے پیندے نے۔ اللہ اکبر، اللہ یہ عذاب دی صورت ہے، نیک بندی آواز ادمائش بن جاندہ ہے۔ اللہ اکبر، اگے چلیے ذرا، نبی پاک علیہ السلام نے تیسرے گناہ دے بارے دسیا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک فرماتے نے جدو لوگ زکات دینا چھڑ جان گے، زکات ادا نہیں کرن گے، اللہ اکبر، اللہ پاک انہاں تے عذاب لے کے آئے گا۔ اور دیکھو نا کنے کو بندے زکات دیندے نے، اللہ دی قسمیں کئیاں بندیاں نو زکات دے نصاب دا ہی پتہ کوئی نہیں دا، عشر کنا دینا ہے، عشر جو کیویں جناب نے زکات کڈنی ہے پتہ ہی کوئی نہیں کسے بندے نو، سونے تے چاندی دی کنی زکات ہے
کسی بندے نو پتہ ہی کوئی نہیں، کبھی مسئلہ پوچھیا ہی کوئی نہیں، جدو دینی نہیں تے مسئلہ کیوں پوچھنا مولانا؟ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام فرماتے نے جدو لوگ زکات چھاڑ دیں گے اللہ گندے حکمران مسلط کرے گا، ظالم حکمران آن گے، گندے حکمران مسلط ہو جان گے۔ آج ہوندا پیا کہ نہیں ہوندا پیا؟ اللہ اللہ آپس اندر لڑی جاندے نے، عوام بھوکھی پئی مار دیے، اے حکمران دے کام کوئی نہیں تھے۔ اللہ دی قسم حکمران ہونا چاہیے۔ آج کل حکمران اپنے آپ کو پہچان دے کوئی نہیں دے۔ حکمران بادشاہ نہیں ہوندا بلکہ قوم دا خادم ہوندا ہے، انہوں قوم دا پتہ ہونا چاہیے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک فرماتے نے جدو زکات دینی چھڑ دین گے حکمران گندے تو گندے آن گے۔ اللہ اکبر۔ تے چوتھا گناہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے نے جدو لوگ اللہ تے اللہ دے رسول دا عہد چھوڑ دیں گے، اللہ تے اللہ دے رسول دے عہد تو کی مراد ہے اشہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ۔ ادا سادہ معنی انج لے لو، اسی اللہ نال وعدہ کرنے آ اللہ سونیا پوچھاں گے تینوں پوچھاں گے محمد رسول اللہ نو صلی اللہ علیہ وسلم۔ اسی اللہ دے وعدے نو توڑی پھرنے آ، کوئی امامہ تو پوچھدا ہے، کوئی پیرا تو پوچھدا ہے، کوئی مفتیاں تو پوچھدا پیا ہے۔ نبی پاک فرماتے نے جدو اللہ دے عہد نو لوگ چھوڑ دیں گے، اللہ تے اللہ دے رسول دے وعدیاں نو توڑ دیں گے، پھر کی عذاب آئے گا؟ اللہ پاک انہاں دے دشمناں نو انہاں تے غالب کر چھڈے گا، انہاں دے دشمن مسلط ہو جان گے۔ اللہ اللہ آج ہوئے نے کہ نہیں ہوئے غالب دشمن؟ بیٹا میرا ہے او فلمہ انڈیا دیا پیا ویکھدا ہے، پتر میرا ہے او جناب دی بیٹھک وچ دا کارن دیا فوٹو انڈیا دیا لگیاں نے۔ اللہ جاندا ہے اینجا کیتا بھرتے پینے کافر، اینج مسلط ہوندے پینے۔ ایک چھوٹا جا بچہ ہے او کارٹون ویکھ کے کارٹون ہی بنیا پھردا ہے، انہوں پوچھو ہاں پتر مندر کینوں آندے نے؟ آندا ہاں ہاں بابا بھی مندر جایا کرتا ہے۔ ہاں پتر برسات کینوں کہندے نے؟ ہاں ہاں بابا بھی برسات بھی کھایا کرتا تھا۔ ہاں جی پتر جی مینوں دسو بے بڑائے کینوں کہندے نے؟ ہر یعنی کہن دا مطلب ہے دشمن کیویں غالب آ رہا ہے، پتر تیرا ہے اندے دل وچ عقیدہ کافراں دا بھریا جا رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک فرماتے نے جدو انج دے گناہ آن گے نا پھر اللہ دشمناں نو غالب کر دے گا۔ تے نمبر 5واں گناہ نبی اور میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی پاک فرماتے نے جدو بندے کتاب اللہ یعنی اللہ تے اللہ دے رسول دی تے اللہ دی کتاب دی مخالفت کرن لگ پین گے، پھر کی ہوئے گا؟ جدو اللہ دے رسول دی مخالفت کرن گے، جدو اللہ دی گل نہیں منن گے، اللہ دے قرآن دی مخالفت کرن گے، پھر اللہ پاک انہاں دے درمیان جنگ خانہ یعنی خانہ جنگی پیدا کر دے گا، آپس اندر لڑ پین گے۔ اللہ اکبر۔ آج انج ہوندا پیا کہ نہیں ہوندا پیا؟ اسی اللہ دے قرآن نو چھڑیا ہے، اللہ دے رسول دی مخالفت کرنے ہاں۔ اللہ دی قسمیں آج ملکاں دے ملک لڑے بیٹھے نے، حتیٰ کہ بھرا بھرا نو قتل کرنو پھردا ہے، بہن بہنا لڑی پھردی ہے۔ اون دی وجہ کیا ہے؟ کیونکہ اسی اللہ تے اللہ دے رسول دے دین تو ہٹ گیا، اللہ تے اللہ دے رسول دی مخالفت کرنے ہاں۔ میرے محترم بھائیو جاؤ میں تانوں پیغام دینا چاہنا، آج تو ہی اپنے آپ تے تسی قرآن و سنت دے پورے مکمل نظام نو نافذ کر لو، انشاءاللہ بیماریاں بھی مک جان گیاں، لڑائیاں بھی مک جان گیاں، اللہ دے آئے ہوئے عذاب دیاں گٹاواں بھی ختم ہو جان گیاں۔ لیکن بات یہ ہے اسی نافذ کر دے ہی نہیں، اسی اپنے گھراں وچ قرآن و سنت دے عقائد نو لے کے نہیں آدے، اون دے تے عمل نہیں کر دے۔ میرے محترم بھائیو دعا کرو
اللہ انہاں گناہاں تو سانو بچن دی توفیق عطا فرمائے۔ بس اج دا پیغام اے ہوئیے جدوں بھی کوئی عذاب آندا ہے گناہگاراں واسطے ایک عبرت بن کے آندا ہے، اور جڑے نیک لوگ نے انہاں واسطے آزمائش بن کے آندا ہے۔ اے جننے بھی اللہ دے عذاب آ رہے نے اے ساڈے واسطے عبرت نے کہ عبرت پکڑو، اللہ کو اپنے گناہاں دی معافی منگو، کوئی بھی گناہ نو چھوٹا سمجھ کے نہ کرو اور کوئی بھی نیکی نو چھوٹا سمجھ کے چھڈو نہ۔ اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔